عرب دی سرزمین تے جدوں اللہ دا رسول آئے کفر ہنیریا دے نال ڈوبیا سی، کفر دے ہنیریا دے اندر کفر پیا ڈوبیا سی۔ اللہ دا رسول آیا ہے انہاں نو کفر دے انسانیت کفر دے ہنیریا دے اندر تڑپ رہی سی، ہنیریا دے سمندر دے اندر ڈبکیاں کھا رہی سی۔ اللہ دا رسول آیا یخرجہم من الظلمات الی النور۔ اللہ فرماؤں میرے حبیب نے انہاں ہنیریا وچوں انہاں انساناں نو کڈ کے نور ہدایت والی جماعت کھڑا کیتا۔ اس معنی دے لحاظ نال اللہ دا رسول نور ہدایت دے لحاظ نال بھی نور ہونا مرحب، جسم دے لحاظ نال بھی نور ہونا مرحب۔ بڑے بڑے مسئلے تیرے سامنے آسان لفظاں نال بیان کرنا، جڑا نور ہدایت دا انکار کرے، ہدایت کے لحاظ نال اللہ کے رسول نے نور نہ مننے کافر ہے۔ اگر جسمانی لحاظ نال نور نہ مننے وہ ہے گمراہ۔ کیوں کہ صوفیاء، منطقی، فلاسفی، فقیہی، شیخ، امام، محدثین ہر عقیدہ ہے کہ رسول اللہ جسمانی لحاظ نال بھی نور ہے۔ اگر کوئی دا انکار کرتا ہے تو انہوں آکھاں گے گمراہ۔ گمراہ اس بندے نو آکھدے نے جیڑا راہ گم کیتی بندہ ہوے، جامنا ہوے مدینے تے ائی تے او جاندا پی ہوے انڈیے تے پچھو کدے متھا ائی رکھی جاندا ہوے تے پچھو کدے آکھے مدینے جاندا پیا، انہوں گمائشوں کو لمدہ ائی جائی مدینے گمراہ ہویا جاتا ہے۔ یعنی صوفیاء، منطقی، محدثین دا راہ چھٹی ودن جڑے جسمانی لحاظ نال رسول اللہ نے نور نہیں منتے۔ ہدایت دے لحاظ نال اگر کوئی نور نبوت، نور رسالت دا انکار کرتا ہے، بھاویں وہابی ہے، بھاویں دیوبندی، بھاویں شیعہ، بھاویں بریلوی، وہ کافر ہو جائے گا۔ اگر ہدایت دے لحاظ نال یعنی شریعت اور قرآن دے لحاظ نال قرآن دی کسے ایک حکم دا اگر کوئی انکار کرتا ہے تو او در حقیقت رسول اللہ دے نور ہدایت دا بھی انکار کرتا ہے۔ ان کوئی آکے نماز فرض کوئی نہیں کہ بڑھ سے بھاوے سنی ہوئے، بھاوے بریلوی ہوئے، بھاوے وہابی، نماز دا انکار کرے تو کافر، روزے دا انکار کرے تو کافر۔ تو صدقے جاوا قدم خدا دی اہل سنت دا کی ایمان صوفیاء والا ہی رسول اللہ دی رات نور سلطان العارفین پیر باو فرمایا چڑھ وچ نیا کری روشنائی تارے ذکر کرے تیرا سنور بیمار ہنیرا جتھے چلی اسا چرسی محمد والا جن قرآن بولیا وداعیا الاللہ باذنہ وسراجا منیرا۔ قدر نہیں کوئی تیرا جس دی خاطری اصل جنم گوایا بہو یار ملے ایک پھیرا رسول اللہ دسیا بھی آپ مدینے دے
تاجدار تو حدیث مبارک روایت کرتے اللہ کے رسول خود فرمایا ہے آدم علیہ السلام کو جب رب العالمین نے تخلیق فرمایا ہے آپ نے جسم مبارک کے اندر روح پھونکی